رگاہ میں دعا مانگتے ہیں، انج ہاتھ منگنے کہ تیری بارگاہ میں دعا مانگتے ہیں، مریض گناہ ہے تیری بارگاہ میں دعا مانگتے ہیں، مریض گناہ ہے شفا مانگ۔ یا اللہ سی بڑے گناہگاراں، سیاہکاراں، بدعمال، خطاکار، مجرم، یا اللہ ساڑھے ہتھاں کولوں گناہ ہوئے، یا اللہ ساڑھی آنکھاں کولوں گناہ ہے، یا اللہ ساڑھا کن گناہ کردا رہے، یا اللہ ساڑھیاں زباناں گناہ وچ مبتلا رہیاں، یا اللہ اساں قدم قدم دے گناہ کیتا ساڑھے وجود دا ذرہ ذرہ گناہ وچ مبتلا رہا، اسی گندے، اسی سیاہکارا، اسی بدعمالا، اسی گناہکارا، تینوں تیرے محبوب دا واسطہ اے میرے اللہ تینوں محبوب دیا ظلمہ دا واسطہ، اے میرے اللہ تینوں محبوب دی اولاد دا واسطہ، آل رسول دا واسطہ، اصحاب رسول دا واسطہ، مالکہ کربلا دے شہیدہ دا واسطہ۔ اے میرے مالک ساڑھے گناہ نہ ویکھ، اے نافضل ہستیاں دا صدقہ رحم فرما دے، اے میرے مالکا تینوں کربلا دے علی اصغر دا واسطہ، اے میرے اللہ تینوں سکینہ دے آغوزاری دا واسطہ۔ اے میرے اللہ سانو تے منگن دا بل بھی کوئی نہیں، اے میرے اللہ کس منہ نال منگیے، کس زبان نال منگیے، اسی ایڈے گناہگاراں، مولا تینوں کربلا دے قاری حسین دا واسطہ، اے میرے اللہ، اے میرے مالک، اے میرے خالق، جمعے دے اجتماع دے لوگ تینوں اپنا خالق مالک مان کے تیری بارگاہ جد پلا کے، اگر تو ساڑھے ہتھاں نو رد دیتا کون ہے کدے کل جاواں گے، تیرے تو سوا کوئی نہیں۔ اللہ تو رحم فرما، اللہ اس کرونا وائرس دیگر بیماریاں دا خاتمہ فرما، ہسپتالاں جتھے جتھے بیمار لوگ جس بیماری جنہیں شفا عطا فرما، پریشان نے پریشانیاں دا خاتمہ فرما، مقروض نے قرضے تو نجات عطا فرما، یا اللہ سی گناہاں دی بیماری مبتلا ماں، اللہ ساڑھے بیمار گناہ اللہ سی بیمار گناہ دی بیماری ساڑھے گناہ دو اللہ معاف فرما، اللہ سانو معافی عطا فرما، اللہ سانو معافی عطا فرما، اللہ سانو معافی عطا فرما، یا اللہ سانو معافی عطا فرما، اللہ ساڑھے تے رحم فرما۔ اسی تیری بارگاہ حاضر ہو کے عرض کر رہے ہیں کہ تیری بار
رگاہ میں دعا مانگتے ہیں، مریض ہے گناہ ہے شفا مانگتے ہیں، تیری بارگاہ میں دعا مانگتے ہیں، مریض ہے گناہ ہے شفا مانگتے ہیں، نہیں مانگتے ہم تجھ سے اکیلے، ولی شہنشاہ بیا مانگتے ہیں۔ یا اللہ اس پاکستان دی حفاظت فرما، یا اللہ پوری دنیا دے اسلام دا بول بالا فرما، یا اللہ افواج پاکستان نو بھی کامیابی عطا فرما، جڑے افواج پاکستان یا دیگر فورسز دے لوگ شہید ہوئے نے اللہ انہاں دے درجات بلند فرما، اللہ انہاں دی شہادتاں قبول فرما، یا اللہ کشمیر، بوسنیا، چیچینیا، عراق، فلسطین، برما، شام، غزہ دے مسلمانوں نو آزادی نصیب فرما، یا اللہ وہ چھوٹے چھوٹے بچے، یا اللہ وہ مظلوم عورتاں، یا اللہ چھوٹے چھوٹے مظلوم بچے میں ویکے سوشل میڈیا دے اینج آسمانہ بل منہ کر کے اللہ تیری مدد منتظر، اللہ نہ دی مدد فرما، اللہ نہ دی مدد فرما، یا اللہ نہ دی مدد فرما، یا اللہ کشمیر نو آزادی نصیب فرما، فلسطین نو آزادی نصیب فرما، برما، شام، غزہ، برما دے مسلمانوں نو آزادی نصیب فرما، اللہ کوئی نیک حکمران مسلمانہ دے درد رکھنے والے حکمران پیدا فرما، یا اللہ سانو مسلمانہ دا درد رکھن دی توفیق عطا فرما، یا اللہ ساڑے ملک نو، ساڑے وطن نو ہمیشہ محفوظ فرما، ہر قسم دی پریشانی کلو، یہود و نصارہ دی سازش کلو، مسلمانہ دے تمام ممالکہ نو محفوظ فرما، یا اللہ افواج پاکستان دے سرحدہ دے کھلوتے ہوئے مجاہدہ دے جذبے مزید بلند فرما، یا اللہ جڑے ٹر گئے انہوں دے بچیاں دی حفاظت فرما، یا حی یا قیوم برحمتک استغیث، وصلی اللہ تعالی علی رسول خیر خلقی محمد وعلا